حضرت اقدس حضرت مولانا جناب استاذ علامہ عبدالقدوس قدوسی صاحب محتمم دارالعلوم قدوسی علی پور شہر اپنے خیالات کا اظہار فرمے سن. سارے حضرات ذوق شوق نال سماعت فرمائیں. الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. صدق اللہ مولانا العظیم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. یا رب صلی وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق کلہم. میرے بھائیو دوستو اور بزرگوں، اصال ثواب دی نیت نال منعقدہ اس تعزیتی پروگرام دے اندر اساں سارے اکٹھے اور جمع ہیں. اللہ تبارک و تعالی اساں سارے دی حاضری نو اس پروگرام نو شرف قبولیت نصیب فرماوے. اور اس پروگرام دے اندر ہومن والے ہر خیر دے کم تے خیر دے جملے نو خالق اللہ قبول فرما کے ملک حبیب احمد مرحوم دی روح نو اس دا اجر تے ثواب نصیب فرماوے. آمین. اللہ تعالی مرحوم دی قبر تے آخرت دی تمام منازل نو آسان فرماوے. آمین. اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر بہت سارے احکامات، بہت سارے فرائض دا ذکر فرمایا. دو فرض ایسے جنہاں دا ذکر اللہ نے کلام پاک دے اندر اکٹھے ذکر فرمایا، انہیں کو الگ یا جدا نہیں کیتا. دو فرض نماز تے زکات. اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ. یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ. کلام پاک قرآن مجید دے اندر اللہ نے جتھاں بھی نماز دا ذکر کیتے، نماز تو فوراً بعد متصلاً زکات دا ذکر فرمایا. اس دی حکمتاں دے وچوں علماء نے حکمت اے لکھی ہے کہ نماز دا تعلق عبادت دے نال ہے اور زکات دا تعلق معاشرت دے نال.
اللہ کلام پاک اے دسنا چاہتے کہ تساں صرف تہاڈا مطمع نظر میری عبادت نہ ہووے بلکہ عبادت دے نال معاشرت اے بھی دین دا ایک اہم حصہ ہے۔ عبادت نماز اللہ کو لو منگن دا نام ہے اور زکات اللہ دے بندے کو دیون دا نام ہے۔ وہ دوست کی نہیں اپنی سنگت ساتھ نال عرصہ دراز تک نہیں چل سکتا جیڑا صرف کھاون دا عادی تا ہووے تے کھواون دا نہ ہو۔ جیڑا ہر ویلے منگن دا عادی ہووے تے دیون دا عادی نہ ہووے ایک کامل نے۔ نماز اللہ کو لو منگن دا نام ہے، زکات اللہ دے بندے کو دیون دا نام ہے۔ اس وجہ تو اکٹھے ذکر فرمایا اقیم الصلاۃ و آتوا الزکات۔ کیا مطلب؟ میرے بندے تو منگ میرے کو لو، تو صرف منگ دا میں کو چنگا لگ دی، و آتوا الزکات صرف منگن دا عادی نہ بن۔ میں اللہ نے جڑی مال تے دولت تے کو عطا فرمائیے اپنے مال تے دولت نو میری غریب عوام مخلوق دے اتے خرچ کرن دا عادی بن اے حکم خدا بندی ہے۔ اقیم الصلاۃ و آتوا الزکات۔ اللہ نے انہوں اس وجہ تو اکٹھے ذکر فرمایا کہ تاکہ میرا بندہ احسان والی صفت دے نال متصف تھی ہو، محسنین دے احسان منتے انہیں دے اتے عمل کرن والا بڑے۔ اللہ دی دھرتی تے اساڑی سب تو بڑی محسن ذات او خدا بندے قدوس دی لا شریک ذات۔ اس زمین تیرے تے میرے واسطے بڑی ہے، بڑاون والا اللہ، ہوا فضا خلا پیدا کرن والا تیرے تے میرے واسطے اللہ۔ 21,000 مخلوق جڑی اللہ نے پیدا کی تھی یہ ساری انسان دی خدمت چلائی ہے۔ اس سورج دی چمک دمک تیرے تے میرے واسطے، اس زمین و آسمان دا وجود اے انسان واسطے۔ تو اللہ تعالیٰ نے انسان کو دسائے کہ میرے بندے میں تیرا سب تو بڑا محسن ہاں، میرے احسانات ہیں کہ میں اللہ نے تینو حیاتی زندگی مال دولت پیسہ عزت شہرت ساریاں چیزاں عطا فرمائیاں، ان میں اللہ تینو عرض آکھنا چاہنا کہ چونکہ میں تیرا محسن ہاں، میں تیرا خالق مالک تے رازق ہاں، میرے احسانات دا اگر تو بدلہ دیونا چاہتی میں اللہ تے کہ تو رستہ دے دا، وہ رستہ اقیم الصلاۃ، نماز پڑھنا تیرا کام ہے، اور تیری اس نماز دے بدلے دنیا تے آخرت دیاں عزتہ تیری جھولیے چپا تے دیونا اے پاک محمد دے سچے رب دا کام ہے۔ سبحان اللہ۔ وَآتُوا الزَّکَاۃَ، صرف نماز نہیں بلا نماز کے فوراً بعد زکات۔ کیا مطلب؟ وہ بھی دو اکھی والا جڑا منگدا بیٹھے، وہ بھی تیرے علی کار جوان تے طاقتور جڑا محتاج ہے، وہ بھی اللہ دا بندہ جہدے کول زمین دا باہن کیتے کوئی ایک مرلہ یا مکان نہیں، اللہ نے تینوں عزت دیتی ہے، شہرت دیتی ہے، مقام دیتے، پیسہ دیتے، دولت دیتے، اندر کوئی تیری ذات دا، تیری پاور دا، تیری طاقت دا، تیری نسبت دا کمال نہیں، بلکہ اے احسان ہے اللہ رب العزت دی ذات دا کہ میرے اللہ نے انہیں انسانے تے بندے دے وچوں چونتے میرے اللہ نے تینوں عزت تے دولت ہر طرف مفت عطا فرمائی۔ سبحان اللہ۔
ہوں اللہ دے اس احسان دا تقاضا کیا کہ اللہ دے اس مال نو اللہ دی پیدا کردہ اس غریب لوگوں دے اتے خرچ کر اتھا زمین تے اللہ دے مخلوق دے اتے تو ترس کھوسے خالی کے کائنات اللہ اس کا بدلہ صرف تیری ذات نو نہیں جیڑا اللہ دی مخلوق دے اتے ترس کھندے میرا اللہ اس آدمی دی 7 نسلوں دے اتے رحمت دے دروازے کھول چھوڑے اقیم الصلاۃ و آتوا الزکاۃ نماز بھی اللہ دے احسانات من کے اللہ دے سامنے جھکنا زکات بھی اللہ دے احسانات من کے اپنے مال نو اللہ دے رستے تے خرچ کرنا اندے کولو تو تے ساکو کیا پتہ چل دے جو مسلمان کی تے سب تو اہم چیز محسنین دے احسان نو مننا اور محسنین دے احسان دا شکر ادا کرنا بحیثیت انسان تے مسلمان تواڈی تے اساڈی اے ڈیوٹی تے ذمہ داری ساڈے محسنین کون کون ہے یاد رکھا ہے اللہ دی ذات اس کائنات دی خالق بھی ہے رازق بھی ہے مالک بھی ہے مشکل کشا ذات ہے حاجت روا ذات ہے ایویں میرے اللہ دی ذات ہر مخلوق دی محسن ذات ہے کہ ساری دی ساریاں چیزاں مخلوق نو عطا کرن والی لا شریک اللہ دی ذات ہے اللہ دی ذات کو بعد اللہ دی دھرتی تے سب تو بڑی محسن ذات او مبارک ذات ہے جہاں تساں تے اسا کلمہ پڑھے سے جہاں صدقے کائنات بڑی ہے زمین و آسمان دا وجود بڑے جہاں صدقے 21,000 مخلوق بڑی ہے اور جہاں صدقے تے کو تے میں کو عزتاں شہرتاں نسبتاں یہ ساریاں دا ساریاں چیزاں نصیب تھیں اللہ دی عزت دی قسم یہ ساری دی ساری کائنات اللہ دی ذات کو بعد اگر کسی دی ذات دے احسانات دی محتاج ہے تو او ذات کائنات دے آقا آمنہ دے لال نبی رحمت محمد مصطفیٰ دی مبارک ذات ہے آقا علیہ الصلوۃ والسلام حضور پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات ساری دی ساری انسانیت دی خلقت دی محسن ذات اور بحیثیت انسان اپنے برابری دے لیول تے اپنے معاشرے وچوں انساناں وچوں اساڈی سب تو بڑے جڑے محسن جڑے اللہ نے تیکو تے میکو عطا فرمائے وہ ہر انسان دے اپنے والدین اپنی اولاد دے اللہ دی مخلوق اپنی نسبت رشتے داراں دے وچوں سب تو پہلے تے سب تو بڑے محسن اے انسان دے اپنے والدین اللہ دے احسانات دی شکر بجا آوری نماز روزہ حج زکات قربانی فرما برداری تابعداری عبادت اللہ دی وحدانیت اللہ دی ثنا اللہ دی حمد اللہ دی تعریف اللہ دے سامنے جھکنا اللہ کو منگنا اللہ کو حقیقی خالق مالک رازق مشکل کشا حاجت روا ساری دے ساری اے چیزاں اپنے اللہ دے سامنے جھک تے منگنا اے میرے اللہ دی ذات باری تعالی دے احسانات نو منن دا ایک رستہ تے ایک طریقہ ہے جناب نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام مبارکات سنت دی تابعداری اللہ دے ہر حکم نو نبی دے طریقے دے مطابق ادا کرنا قرآن کیویں پڑھنے طریقہ نبی دا نماز کیویں طریقہ نبی دا زکات کیویں طریقہ نبی دا حج کیویں طریقہ نبی دا عبادت کیویں طریقہ نبی دا سجدہ کیویں طریقہ نبی دا رکوع کیویں طریقہ نبی دا زکات ادا کیویں کرنی طریقہ نبی دا والدین دا ادب طریقہ نبی دا اولاد دے نال پیار تے محبت طریقہ نبی دا سر خیرات طریقہ نبی دا شادی دا طریقہ نبی دا خوشی دا طریقہ نبی دا غمی دا طریقہ نبی دا یاد رکھا ہے میرے اللہ دے ہر حکم نو پیدا کرن دا جڑا رستہ تے طریقہ اللہ نے تیکو تے میکو عطا فرمائے
کائنات دے آقا آمنہ دلال محمد مصطفیٰ دی سنت میرے میٹھے محمد دا پاک تے سونا طریقہ ہے۔ اللہ نو کوئی عبادت اپنے نبی دے طریقے کو ہٹ کے کرن والے آبے دی عبادت میرے اللہ نو قبول کہنے، کیونکہ میرا نبی صاحب شریعت ہے، قرآن ہے تو میرا نبی صاحب قرآن ہے، یہ دین ہے تو میرا نبی صاحب دین ہے، یہ مذہب ہے تو میرا نبی صاحب مذہب ہے، وہ اللہ ہے تو میرا نبی شاہد خدا بھی ہے، اللہ دا دیدار کرنا۔ اس وجہ تو اللہ دے لال محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم کے جو پورا کرنا یہ ہر امتی تے ہر نبی کلمہ کی ذمہ داری تے امتی دا فرض ہے۔ اگر یاد رکھا ہے امت نہیں بن سکتی لیکن سنت نہیں بن سکتی، اللہ دی رسم دی بنیاد تے نہیں، اللہ چاہے مصطفیٰ دے طریقے تے نبی دے سنت دی بنیاد تے اللہ فرمائے۔ بھلا انسان دے اپنے والدین ساڑے کندھے تے ساڑے والدین دے کتنے احسانات، ساڑے کندھیاں تے ساڑے والدین دے کتنے احسانات ہیں، ذرا شمار کرتے دیکھو جا۔ اللہ دے احسانات شمار کریں، حضور پاک صلی اللہ علیہ وسلم دے احسانات شمار کریں دے، والدین دے کتنے احسانات ہیں، والد تے والدہ دے احسانات۔ بس اوقات بندہ سوچیں دے نا ایک نہیں اما دی لوری تو ذہن چ پاؤ جڑی اما اسا کو دیندی ہے، بس یہ لوری صرف وہ ابے دی انگلی پکڑ کے چل تے ٹرنا تے یاد کرو نا کہ جی ملے تیرے تے میرے لتیں جتنی پاور تے طاقت کہنا یہ سب ٹر سکو، ساری انگلی پکڑ کے سکو بیڑے چ ٹورن سکھاون والا کون ہے کہ نہیں؟ گھر چ اوقات ماوا دا پیار دے دے نا، اپنے بیٹے دے پاؤں دے تلوے دا بوسا گھندی ہے اما، اپنے بیٹے دے پاؤں دا بوسا اس سب تو زیادہ اس دھرتی تے اگر کہیں پیار کرتے دکھائے وہ تیری تے میری اما نے کرتے دکھائے۔ سب تو برا کا گند صاف کا، سارے معاشرے جڑے بیچارے نالیاں صاف کر دینا سونے کو حقیر سمجھتے ہیں۔ سب تو اچھا کام کہیں کو پیار کرنا، گندا کام کریں دے ہوئے سب تو زیادہ محبت دے جملے اگر اللہ دی مخلوق کوئی ادا کریں دی تو اما ادا کریں دی۔ پتر کپڑے پیشاب کیتے کپڑے چ پخانا ہے، وہ پیشاب دھویں دی پئیے، بچے دا جسم ہی دھویں دی پئیے، وہ بال جو رو دے والا چم چم تے آندھی ہے میرا لال رو نا، کام کیا ہے تے انداز کیا ہے۔ ایک صحابی حضرت نعمان بن حارثہ رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام معراج تے گئے، معراج تے یہ گل سنائے توجہ نا، آقا علیہ السلام معراج تے گئے، جنہیں آقا رجب المرجب دا مہینے تو ویسے معراج دا مہینے، آقا معراج تے گئے تھا، جنت دے وچوں میرے سونے نبی کو قرآن مجید پڑھن دی آواز آئی ہے، سبحان اللہ سبحان اللہ۔ آقا جنت دی سیر کرنے پہ تے جنت دے وچوں قرآن مجید دی تلاوت دی آواز میرے نبی نے سنی۔ آقا علیہ السلام حیران ہو گئے، حضور نے حیران ہو کے فرشتہ کو سوال کیتا، میرے فرشتہ کو سوال کیتا بھی ایک ہی دی آواز ہے جڑی جنت وچ قرآن مجید پڑھن دی ہوندی پئی ہے۔ فرمایا اے تواڈے صحابی تواڈے یار حضرت نعمان بن حارثہ دی آواز ہے، وہ مکے دی دھرتی تے بیٹھے قرآن پہ پڑھتے اور اللہ نے ہوندی آواز کو آسمان تک کیا جنت دے اندر پہنچا دے، ساری دنیا کو لو اس نعمان دی آواز نو بلند فرما چھوڑے، سبحان اللہ۔ آقا علیہ السلام نے دریافت کیتا کہ اس نعمان دا کم کیا کہ نیکی کیا ہے، جی میں حضرت بلال دے قدمے دی آواز جنت دے چاہیے تو حضرت نعمان دی قرآن دی آواز ان کا کم کیا ہے، اس نعمان دی نیکی کیا ہے، وہ نیکی سنا ہے بڑی عجیب نیکی سنا ہے۔
فرشتے آکن لگے نعمان دی نیکی اے اما دے سامنے بلند آواز نال علیندہ کہنے اما دے سامنے بلند آواز نال نہیں علیندہ یہاں تک کہ اگر اما نا بزرگ تے اما نے کی آواز ماری تے اے گھٹ سن دے تے اما کو جواب دینا چاہتے تو ہی کو یا نہیں سنیا تو نعمان بن حارثہ دی بیوی کو سدے نا بلا کے نا اما کیا آخیا وہ جی میں اسا زور دی بنتے آخا اما کیا آخی وہ ای نہ کرے گا بلا بیوی کو اما کیا آخیا اسی پانی دی لوڑ تو نہیں دی لوڑ وہ کئی کام بیک وقت کرے نا چاہ تاکہ اما کو دوبارہ آکھنا نہ پوے یا اما کو اگر آکھنا پوے تو میں کو بلند آواز نال پوچھنا نہ پوے کہ اما تو کیا دی بیماری دی حالت فرشتے دسیا تواڈے صحابی دی آواز اما دی آواز کنو کدی زیادہ بلند نہیں تھی اللہ نے تواڈے صحابی نو اعزاز دیتے فرمایا اے اپنی اما کولو آواز بلند نہیں کرے گا میں اللہ ہی اس نیکی دے بدلے حارث دی آواز نو اتنا بلند کرے سا اے مکے تے بیٹھے قرآن پڑھسی میں اللہ محمد اس امتی دی آواز نو جنت دے اندر سنوا چھوڑے سبحان اللہ ساڈے معاشرے دے وچوں ساڈے نسبی رشتے داراں دے وچوں تیرے تے میرے کندھے تے سب تو بڑا احسان والدین دا او چاہے اما ہے او چاہے ہن انے محسنین دے احسان دا سب بدلہ کیویں دے اللہ کا بدلہ نماز روزہ حج زکات قربانی رکوع سجدہ ذکر اذکار تلاوت میرے نبی دے احسانات کا بدلہ اللہ دے احکامات نبی دا طریقہ نبی دی سنت نبی دی محبت نبی دی تابعداری نبی دی فرما برداری والدین دے جڑے تیرے تے ساری گردن دے اوتے احسانات ہنے احسانات دا اساں بدلہ کیویں دیونے فرمایا 5 کام کرو جیڑا مسلمان 5 کام کرے سی اے 5 کام ہوندے والدین دے احسانات دا ایوں چا بدلا ہے جو میرا اللہ انہیں 5 کام کرن والے کو کہ دنیا دے اندر رزق کو محروم کہنا فرمائے سے 5 کام سب تو پہلا کام فرمایا والدین دے احسانات دا بدلہ دے من دا پہلا رستہ اپنے والدین دا ادب تے احترام ابے دا ادب تے احترام اپنے والدین دا ادب تے احترام تے ادب دا تقاضا جڑا میں حضرت نعمان بن حارثہ سے اللہ نے میرے نبی دے ادب دا ایک تقاضا کیا فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ایمان والو میں اللہ تک حکم پہ دینا تہاڈا نبی تہاڈا محسن ہے اور محسن دے سامنے اچھی آواز نال علامن دا حق نہیں بڑھدا جتھا میرے پاک محمد دی ذات موجود ہوے اتھا بلند آواز دے نال تساں الا نہیں سکدے تے والدین دے ادب دا تقاضا پہلا اپنے والدین دے نال دھیمے لہجے دے نال گفتگو کرنا جن دے بارے اللہ دے قرآن نے آکے فلا تقل لهما اف اے اف دا ترجمہ اج تک کوئی نہیں کر سکیا کیوں کیونکہ اف دا ترجمہ لکھی ج نہیں سکدا سنی ج سکدے جڑے تفسیر چاہو چاہ اور اپنے والدین کو اف تک نہ کہو اف تک نہ کہو اف تک نہ کہو کتنی تو کبھی ترجمہ کہنا میں ہاں اف دا معنی بندہ دسا نہیں سکدا سنوا سکدے ہن اف دا معنی سمجھو چا کہ کو آدن فلا تقل لهما اف اپنے والدین کو اف نہ کہے اف کہ کو آدن ابا کے پوتر اے اف کیا اے ہوں اف یا والدین دے تے غصہ جا اے اف اللہ کلام پاک وچ فرمیندے تو آکھو تواڈے والد دے سامنے ہوں یا اف کرن دی اجازت میں اللہ تاکو عطا نہیں فرمائے اچھا گال سمجھو ایک والد اگر ظالمی ہوئے چوکھا ظالم ہو سکتا اما اگر ظالمی ہوئے چوکی ظالم ہو سی زیادہ زیادہ جیداد کھس گن سی بس
دنیا دے اتے سب تو بڑا اختلاف نظریاتی اختلاف ہے. نظریات جے کو اج کل آکو چا مسلک تے فرقے دی جنگ، یہ سب تو بڑا اختلاف ہے. سب تو بڑا اختلاف اللہ دی دھرتی تے انسانے دے درمیان اور نظریات دا اختلاف ہے. ہن سنو، ابا مشرک پتر مواحد، ٹھیک ہے، ابا بت بڑے دے پتر بت توڑے دے. ابا غیر کو سجدہ کریں دے اور پتر غیر دے سجدے کو نہ رکیں دے. کتنا بڑا اختلاف ہے. ابا کافر پتر مسلمان، ابا مشرک پتر مواحد. یہ کن رکھو، ابا کافر پتر نبی. کتنا اختلاف ہے. ابے دا نام آزر تے پتر دا نام ابراہیم. کتنا اختلاف ہے آپس. آزر کافر پتر مواحد، ابا مشرک اے توحید علم بردار. ابا سجدہ کرن والا غیر اور پتر سجدے کو روکن والا. ابا بت بڑاتے منڈی چانتے وچیں دے اور پتر سر تے کہاڑا رکھتے ونتے توڑے دے. کتنا اختلاف ہے. ہن ایہو پتر جیدا ابا مشرک ظالم جابر قاتل غیر نو سجدہ کرن والا ہے، بت فروش ہے، بت بڑھاون والا ہے، بت ویچن والا ہے. کتنا بڑا ظلم ہے. ہن اتھا ابراہیم دا اپنے پتر دے نال، حضرت ابراہیم دا اپنے ابے دے نال علامن دا طریقہ سمجھو. سورہ ابراہیم اے ہن پتر کیویں اپنے ابے کو سمجھے نہ پے. یا آباتی یا آباتی، ایک ہوندے یا ابی، بیا ہوندے یا آباتی. یا ابی دا معنی بھی میرا ابا، یا آباتی دا معنی بھی میرا ابا. لیکن فرق ہے، جی میرے پتر آ کے یا ابی ہی دا معنی ہے اے میرے ابا جان، تے جی میرے ہوئے یا آباتی ہی دا معنی ہے او میرے پیارے ابا جان، او میرے پیارے ابا جان. اے اللہ دا خلیل نبی حضرت سیدنا ابراہیم جی ملت چلن والے ملت ابیکم ابراہیم، تیرے تے میرے کول ملت ابراہیمی ہے. اپنے مشرک ظالم جابر قاتل اللہ کے دشمن ابے دے سامنے انہی لینا پہ او مشرک ابا، او ظالم ابا، قاتل ابا، جابر ابا. نہیں یا ابتی لا تعبدوا الشیطان، یا ابتی فلما تامر، یا ابتی یا ابتی یا ابتی. چار چیزاں حضرت ابراہیم نے اپنے ابے کو آخر، اور چارے چیزیں اندر یا ابتی یا ابتی یا ابتی یا ابتی. کیا مطلب؟ اللہ اپنے خلیل کو اخوائے میرے خلیل آزر مشرک، آزر ظالم، آزر جابر، آزر میرا منکر، آزر میرا گستاخ، آزر میرا نام منن والا، آزر بت بڑھاون والا، آزر بت بیچن والا، آزر بت دی پوجا کراون والا. اے میرا تے میرے آزر دا معاملہ ہے. تو اپنے ابے دے نال سخت نہ علامی. میں اللہ نے تے کو پتر بنائے، آزم کو تیرا ابا پیدا فرمایا. باقی وہ مشرک ہے، میں جانا تے تیرا ابا جانے، تے کو سخت الفاظ دے نال علامہ دی اجازت کہنی. اے ہے والدین دے نال حسن سلوک کرن دا پہلا رستہ ادب. دھیما لہجہ، میٹھا لہجہ. وقت دا صحابی ہے، سکرات لگی ہوئی ہے، جان نہیں نکل دی تھی، اڑتے کھڑ گئی یہی جگہ، جان نہیں نکل دی. سارے کھڑے دعا کریں دے اللہ ہی موت نو آسان کر، آسان کر، آسان کر. اتنی زیادہ دیر سکرات لگی ہے کہ صحابہ نبی سے کلے چلے. آقا فلاں بندہ مردہ پہ چھئی آتے، جند اڑ گئی ہے، روح پھنس گئی ہے. آقا جند نہیں نکل دی، دعا فرما. آقا نے فرمایا دسوں دا اماں ابا جیندے جڑا مردہ پہ. ابا تا فوت تھی گئی، اماں جیندی ہے. بنتے پوچھو اماں راضی ہے؟
بچتے ہیں اما پتر تے راضی ہیں کہ نہیں؟ میں ناراض ہوں۔ آقا ناراض ہے، فرمایا ان کو وانتے آقا معاف کر، نہیں معاف کیتا، بلا بھیجے نے معاف کر نہیں کیتا، نبی سے تو رہے چل لین خود اما دے دروازے تے کہنا پاکا اما جان بیٹے نو معاف کر، میں نہیں کریں گی، معاف کر میں نہیں کریں گی، معاف کر میں نہیں کریں گی۔ جنہیں 3-4 دفعہ انکار کیتے نا حضور نے فرمائے لکڑیاں اکٹھیاں کرو بھابا لو۔ آقا کیوں؟ فرمائے کو بھائی سڑ جائے، جن دی جد نہیں نکلتی بھائی سڑ جائے۔ اما تڑپی ہے نا، کیوں؟ اما تو جگر ہے نا۔ وہ حضرت علی سے کدے فیصلہ آ گیا ایک پترا تے 2 عورتیں دعوے دار ہیں، وہ آدھی میرا بیٹا، وہ آدھی میرا بیٹا، آکے میرا، وہ آکے میرا، وہ آکے میرا، وہ آکے میرا۔ حضرت علی نے فرمایا تو من تیرا کہنا نہ میرا، وہ آکے میرا۔ حضرت علی سچیندے رہ گئے، سچیندے رہ گئے، سچیندے رہ گئے، فرمایا لکڑیاں کٹھا کرو بھابا لو۔ آکے کیوں؟ آکے کو ساڑھ دیں، ساڑھ دیں نو۔ ایک عورت کڑی آکے نا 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 ساڑی نا ہی کو دے دے، ہی گئے میرا نہیں۔ جنہیں آکے نا ہی کو دے دے میرا نہیں، حضرت علی نے بال گنتے ہی کو دیتے، وہ جڑی آدھی میرا نہیں ہی کو دیتے۔ عورت حیران تھی تھی آدھے میں کو کی دیتے، آکے اممہ تو ہوئی، اممہ تو ہوئی کیوں؟ اگر او اممہ ہوئے ہاں تو اے برداشت کہنا سر کرے ہاں کہ میری اکھی دے سامنے میرا پتر سڑے، اے تیرے دل لے جائے بے دی چھولیے چڑے دے تونجے، لیکن سڑے تھا نا اممہ ہوئے تے پتر دی تکلیف برداشت کرے، اممہ ہوئے تے پتر نو سڑن برداشت کرے، میں علی نہیں بنے گا۔ حضور نے فرمایا بھائی چلا بھا لاڑیو۔ آقا کیوں؟ فرمایا ہوئے تو سڑسی نا، اممہ نراز جہنم دا بال بن سی، اتھا تو سڑسی تھی سڑ بنجے۔ جے تک اممہ دی چیخ نکتی ہے اور چیختے آدھی ہے آقا تو سا گواہ تھی وجہ میں اپنے پتر کو دل کو معاف کر چھوڑا، دل کو اتو اممہ دے الفاظ نکتن دل کو معاف، اڈو مرن والی دی زبانے چو نکتے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد الرسول اللہ، روح پرواز کر گئی۔ اتھا جملہ سنا ہے، جملہ میں اپنے نوجوان دوستانوں اپنے نوجوان بھرامہ دے سامنے عرض کرنا چاہتا جنہیں دے والدین حیات انہوں دے سامنے یہ جملہ بطور خیرات دے رکھنا چاہتا۔ آقا علیہ السلام نے جی میرے پتر فوت تھی گئے نا، حضور نے دے پتر کو پوچھے اممہ کو پوچھے پتر کٹیں دا ہوئی؟ نہیں۔ مریں دا ہا؟ نہیں۔ گھر چکڑیں دا ہا؟ نہیں۔ روٹی کہنا دے دا؟ نہیں۔ کیا کریں دا؟ نہ تے کو مریں دا ہا، نہ کٹیں دا ہا، نہ گھر چکڑیں دا ہا۔ اممہ دا جواب سنیا کہ آقا مریں دا کہنا ہا، کٹیں دا کہنا ہا، مکان دیتی کھڑے ہا، کھامن پیمن دا خیال کریا، ایک شے کیا جی ملے الیندہ ہا سینہ چیر رکھے، اتنا سخت لہجے نال الیندہ آقا میرا سینہ چری جوے دا، ہی دے سخت الفاظ میرے دل تے ایسے لگے کہ میں اتنی سخت ہوئی ہوں کہ ہی دی روح اتنا پھسی کڑی میں کو معاف کرن کے دل کہنا ہے۔ ساڑے لے جے چنگے کام دے جواب اچ بھی ساڑا لے جا۔ یاد رکھا ہے وہ عربی دے ایک مقول ہے جو ڈانگ دے زخم بھری جوے نے تے زبان دے زخم نہیں بھری دے، سخت لہجہ تو والدین دے احسانات دے بدلے دے وچوں پہلا بدلا ادب، اور ادب دا تقاضا دھیما لہجہ، برداشت لہجہ۔ اچھا گل بھئی سنو، اے سائنسی آدھی ہے اسا بزرگیں کو سن دیں کہ جی ویلے بڈھے پا امدے تے بزرگ دا جڑا او ہے ذہن ہے یا او بالیاں لی تھی ویلی ان دی زد ان دا چیڑن، اے اللہ نے کیوں بڈھے پہ اندر بال اللہ کام کیوں کیتے سنا ہے؟ بڈھے پہ دی اندر اللہ اے ذہن کیوں بڑھا دیں دے چیچڑا پان اے کیوں بڑھا دیں دے پتر دے امتحان کیتے کل تو بالا میں انہیں کیا رویہ اختیار کیتے اجو ہن تا بزرگ اگر بالے اللہ ذہن بڑھ گئے میں اللہ دیکھنا چاہتا ہوں تیرا کیا رویہ ہو سکتا تو بالا میں تا ہننے کیا کیتے آج ہننے تا بڑے پا گیا تا تو کیا کرے سے یہ سا شادیاں تے پیندے نیندر یہ شادیاں تے پال دی نیندر اگر میں دی جائز نہیں آنا مطلب تو سا کوئی جائز آتا کیتے مل سبے سود ہے یہ نیندر پاؤں یہ نیندر پیندے کیوں پیندے جو آج 1000 پیسوں تے کال 2000 مل سی
اج 500 پیسوں تے کل 1000 مل سی انہیں درتاں کتے پیندے نا پیدا تے ہیں تے اماں دا کھیر پیمن پے ہیں تے ابے دی جھولی وچ کھیڈن پے ہیں اے اماں تے ابے نے نیندر پاتی اے جی ویلے جوان تھی ونجے ہن اے نیندر ڈبل کرتے واپس کرن دا موقع انہی کو ڈبل کر کے واپس کر اے اکثر دے دے نا والدین کو بیچارے ساری دیوار مزدوری کریں دے پتر کہہ نہیں آتا جو شام کو مالتے گھنتے آنے کھوا گھنتے کہہ نہیں آتے نا یہ بیچارہ ساری دیوار مزدوری کرتے 500-600 روپیہ چاہتے جیلے اڈے تو ٹپ دے ان کو چنگے لگ دے مالتے پتہ یہ چینی گرنے گھیو گرنے شادی خوشی غمی کرایہ فلاں فلاں بجلی دا بل سو کم نا لیکن ہوندے چڈا 20-30 روپے کھٹا دے یہ مالتا کی دے ویسے آدھے کہنی اصل والدین ہی میں کریں ان میں نے ساری اولاد کو پتہ ہی کہنی جو ابا عمدہ پیتے کیا کھینتے ہو اصل میں 500,000 دا خرچہ کرتے گارج پہنچ میں لے کے پتر دے دے آکھیا کہنا ہم مٹھائی آ گئی آکھیا کہنا ہم فروٹ آ گئے یارا یہ بچپنے چ بغیر آکھے ابا کھوے دے تے بڑھے پہ آکھن دے باوجود پتر کیوں نہیں کھوے دا اتھا دا خواہشاں پورا ہو گیا ہن تمنا تے خواہشاں ادھر رد کیوں ہے تو میرے دوست میرے بھائی میرے بزرگ آخری جملہ عرض کراں چاول تواڈے سامنے آمدے پے اکھی چاول اندو رکھائے تے کن میں اندو رکھا والدین دے احسانات دے 10 منٹ پورے کرو جلسہ کرایوں میں مدرسے دا تے میں کو چاچے حبیب آکھیا بھی مول صاحب گال ہے جی نے سا چاول ونڈن پو مجھے تک چاول نہ بس کروں تے دعا نہیں مکاونی اچھا چاچے حبیب جی میں کہ ٹھیک ہے چاول بنے دے دیر تھی کی تے میں دعا جلدی ختم چکی تے او والا دھمال پہ گی جی میں آج کل اٹے دے لین دے ہوتے دھمالاں پہ وہ دھمال ہوگی بعد اچھ میں کو چاچا حبیب آکھیا اللہ کو جنت نصیب کرے کہ استاد دیتی نے تائیں بھنوائے ساتھ تے کو آکھیا ہم دعا لمبی کریں تو جڑے اٹھی پہ نے بھلا کہیں کو سنبھل دیں آخری جملہ سنو چا میرے دوست والدین دے احسانات دے تقاضے دے وچوں ایک اننے دے مرن تو بعد اننے کیتے پرخلوص دعاواں کرنا اننے دے مرن تو بعد اننے کیتے اصال ثواب کرنا اننے دے مرن تو بعد اننے کو اپنے نیک کمے دے اندر یاد رکھنا اور یاد رکھائے ضروری نہیں تو سب وکھے ویچتے اندے کیتے صدقے تے خیراتاں کرو ضروری نہیں تو سب مسیطہ تے مدرسے بڑھو ضروری نہیں تو سب 100 یتیمے دے کفیل بڑھو اگر اللہ نے اے پاور تے حیثیت نہیں دیتی والدین دے اصال ثواب دا سب تو بہترین تے مضبوط ذریعہ 5 وقت دی نماز 5 وقت دی نماز بندہ پڑھ دینا سبحانک اللہ اللہ کو راضی الحمدللہ اللہ راضی اللہ اکبر سبحان ربی العظیم سمی اللہ لمن حمد اللہ اکبر سبحان ربی العلی اللہ اکبر سبحان ربی العلی اللہ اکبر ولا حمد ولا اللہ دی تعریف 4 رکعتاں پیشانی سجدہ کر کے میرا اللہ جی میں فل راضی بلا درود اللہم صلی علی محمد وعلی آل محمد درود مقدس پڑھن تو بعد جی میں اللہ پورا راضی ہے ہن بندہ دے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا اللہ سجدہ کروئی رکوع کروئی دکان چھڑوئی کاروبار چھڑوئی منہ دھوئی جسم کپڑا سارا چیزاں پاک کروا کے اپنے در تے سجوا تے اپنی حمد ثنا کرا کے میں کو جھکوا تے متھا رگڑوا تے ہن میری بھی من بندے کیا منگنا چاہتی 2 چیزاں ربنا اغفر لی اللہ میں کو جب بخشیا اللہ فرمائے چل تیری بھی بخشش والی والدیا صرف میری نہیں بلکہ میرے بوڑھے والدین جنہیں دی انگلیاں پکڑ کے ایسا چلنا سیکھے جنہ دی چھولی ایسا اللہ اللہ دیا صدامہ تے اللہ اللہ دے مٹھے نا تے ایسا الفاظ سنے اللہ انہیں دی بھی بخشش فرمانی چاہ حدیث قدسی ہے میرا اللہ فرشتہ نہ فرمیندے گواہ ہو جاؤ میں اس نمازی دی بخشش بھی فرما چھوڑیں اور اس نمازی دے والدین دی بخشش بھی میں اللہ نے فرما چھوڑی باقی زندگی دا کوئی ویلا وقت کہنی یقین منو اگر یہ تو انسان دے زہری چیز ہوندے نا میں اللہ دی عزت دی قسم چاہتے ہیں قسم بات جتنا دکھ چاچے حبیب دی وفات دا تھے نا بہت کم فوتیاں تھیں رشتہ داری تھیں بہت زیادہ وفات بہت زیادہ
نہ دکھ نہ بیماری نہ سر چ درد نہ بخار نہ نزلہ نہ زکام، اے ہے تیری تے میری حیثیت۔ وہ 8 سال دا بچہ ہے چاچے حبیب محمد، ہی کو دیکھتے ایک جملہ سوچتے بنا ہے بس، پتریں دے یتیم تھیونے چ دیر کنوے لگے۔ کل اساں اس حبیب دے 4-4-5 من گندم اپنے مدرسے دی جاتے سے اج ہوندی اولاد تیرے دار بن گئی۔ ایک راہ صدیاں کہنے لگے، کہیں لڑائیاں کہیں جھگڑے۔ میں وہ ناظر باب سے نے تو کو آکھے میں کہ چاچے حبیب دی موت تو بعد این دل لا دے کوئی ساکوں کھلے ہی مارے چاہنا تھا ورنہ چوکا دنیا لڑن دی جا کے یہ تیری تے میری اوقات ہے۔ جو رات دا 9-10 بجے تک بتریجے دے نال بیٹھے پروگرام بڑے نے، سویلے دیگچی چڑھ گئی ہے جو جلدی اٹھی تے چاہ بڑے نہ رہے، اولاد آواز پہ مریں دی ہے ابا ہی کیا اے حیثیت۔ کچھ بندے نے چاچے حبیب نے چنگائیاں بہوں اساں تو چونکہ اندر آ ونج رہ وندا گپ شپ۔ میں دسم جنازے تے میں کہ میرے کنے ہفتے ڈیمار تنویر دے نمبر تو فون کرتے آج استاد تو نال حال ونڈنے۔ اچھا جڑا بندہ ہی آنکھتے فوت تھی ونجے نا ہوں دا بہوں ڈوک تھے میں ایک پروگرام تے وداں تے میرے کنے گھروں فون آئے تے میری والدہ نے آکھیا کتھیں پتر؟ میں کہ میں پروگرام تے گھر آمی تے نل حال ونڈنے تے کو کچھ گال آکھا۔ میں پروگرام تو رات جیلے لیٹ پہنچا تے میری والدہ بے ہوش ان دے بعد اللہ نہ سکے۔ میں اللہ دے باوضو بیت ممبر رسول تے آنا اللہ دی عزت دی قسم اگر میری جان لگ بنے نا میں جان دے من کی تیارا جو میری اماں ایک دفعہ اللہ تے اے چل سے جو میں آکھنا کیا تو میں اون دیوار دا بڑا ارمانی تاکہ تو میں کیا پتہ نہیں چاچا بھی بعد حال منڈنے کے حال ہے۔ تو دوستو اللہ واسطے زندگی سب تو بڑا دھوکا دنیا وہ دو بندے لڑ دے بیان مالک تے مستاجر، زمین دا مالک تے زمین دا مستاجر لڑ دے بیان تے علامہ اقبال اتھا گزریا۔ زمین دا مالک آکے زمین میری ہے تے مستاجر آکے زمین میری ہے جڑا پہ گیا نا۔ علامہ اقبال کھڑ گیا تے مالک کنو پوچھا بھی تیری کیوں ہے زمین؟ ان کاغذات لکھا دی تھی انتقال۔ اچھا زمین ہی بڑی عجیب چیز ہے، زمین دا انتقال تھی وے تو بندے دے نہ چڑھ دیئے، بندے دا انتقال تھی وے تو زمین دے نہ چڑھ دیئے۔ جڑی زمین دا انتقال بندے دے نہ تھی دے کہ ترٹ سکدے، جڑے بندے دا انتقال زمین دے نہ تھی ونجے انہیں قیامت تک کوئی انتقال نہیں تروڑ سکدا۔ علامہ اقبال پوچھا اندے کدوں مالک کدوں تو جو آدھی زمین میری ہے کیوں؟ وہاں کہ میرے کنے کاغذات ہیں توجہ میری جانے میرا پتر آکے اے زمین تیری کیوں؟ وہاں کہ میرے کنے کاغذات ہیں توجہ میری جانے وہاں کہ علامہ اقبال نے مستاجر کنو پوچھے بھی تیری کی میں زمین ہے؟ وہاں کے دیتا نے بھی راڑ میں دیئے پھل میں چلائیں کھادا میں دیتے اتنے سال تھے کہ میری ہے انہیں دوہیں جڑا لئی پہن وہاں کے زمین میری ہوا کہ میری۔ علامہ اقبال گئے دوہیں دی گال سنتے علامہ اقبال نے شیر آکے شیر سنو میری گفتگو مکمل۔ علامہ اقبال آکھیا بھی چلو نہ میں مالک کنو پوچھنا نہ مستاجر کنو پوچھنا جو کہیں دی میں زمین کنو پوچھنا تو کہیں دی ہے۔ تو علامہ اقبال نے شیر آکھیا تقرار تھا مزارع اور مالک میں ایک روز، تقرار تھا مزارع اور مالک میں ایک روز، دونوں یہ کہہ رہے تھے میرا مال ہے زمین، پوچھا زمین سے میں نے ہے کس کا مال تو، کہنے لگی مجھے تو ہے اس بات کا یقین۔ اور زمین جواب کیا دے دیئے مالک ہو یا مزارع شریدہ حال ہے، سرائکی شریدہ کو جشود ہے، مالک ہو یا مزارع شریدہ حال ہے، زیر آسمان ہے جو بھی سب دھرتی کا مال ہے۔ علامہ اقبال آدھے میں کو دھرتی جواب دیتے نہ میں مالک دیاں نہ میں مستاجر دیاں، میں کہیں دی کہنی اے یکے میرے یکے میرے۔ ایک کتاب ہے لکھیا پیا بھی اولاد دیاں 3 قسمیں،
پوت سپوت تے کپوت اللہ ساڈے اس بال محمد کو اپنے ابے حبیب داس سپوت بڑھاوے پوتوں کو آدن جیڑا کچھ ابے کو ملے ہوں کو سنبھالے کپوتوں کو سپوتوں کو آدن جیڑا ابے کو ملے ہوں کو بدھاوے تے کپوتوں کو آدن جیڑا ابے کو ملے ہوں کو ویچ چھوڑے ونو الطاف دھرتی ماں ورگی کوئی مائی ویچ کے کھا گئے جس تھاں تے ست ہی بابے دی او تھاوی ویچ کے کھا گئے ایک رکھ ہی زینت ویڑے دی او دی چھاوی ویچ کے کھا گئے رجے مڑوی نہیں پیو دادے دا بھاویں ناوی ویچ کے کھا گئے الطاف ایک شاعر ہے تو دے کئی زمین ویچی تو آ کہ الطاف دھرتی ماں ورگی کوئی مائی ویچ کے کھا گئے تو اللہ اس بیٹے نو اپنے ابے دا سپوت بڑھاوے اللہ ان دی حفاظت فرماوے آمین جڑے حضرات اس پوری بستی دے علاقے دے احباب فوت ہیں سارے مولانا تنویر صاحب دے والد دے بزرگ بعد بہت عرصہ پہلے انتقال کر گئے اللہ سارے دی بخشش کاملہ فرماوے زندگی باقی ملاقات باقی جے تک تھوڑے چاول پورے تھی نندو مصر ساتھی نال دے چپڑ سے بعد انشاءاللہ